السلام علیکم۔ میں تہاڈا ویر ذوالفقار جٹ تے تسی دیکھ رہے ہو گل ویلے دی۔ تے اج دی گل ویلے دی بڑی سپیشل اے۔ سپیشل اس وجہ توں اے کہ ایہہ اوس چیز نوں اسی ڈسکس کرنے جا رہے ہاں جنہاں دے اتے بہت سارے لوکاں دا بلیو انھے واہ اے تے کچھ لوک بالکل ہی نہیں مندے۔ اچھا، اسی وچلا راہ لبھن ڈئے ہاں کہ یار آخر جے کوئی رولا ہے وے تے اوہ سانوں دسیا جائے کہ آخر اس طرح ایہدا مسئلے دا حل کی اے۔ مسئلہ ایہہ وے کہ جی دنیا دے وچ تہانوں بیماریاں ہوندیاں نیں طرح طرح دیاں، جیہدے وچ کوئی ڈاکٹر کول چل جاندا اے، حکیم کول چل جاندا اے، کوئی ہومیوپیتھک والے بندے کول چل جاندا اے، لیکن دوجی بیماری ہوندی اے روحانی بیماری، یعنی جیہڑا جن بھوتاں والا یا جادو ٹونے والا جیہڑا کوئی کم اے نا، اوہنوں بہت سارے لوک تے مڈھوں نہیں مندے تے بہت سارے لوک اوہدے تے اینا کو بلیو کردے نیں کہ اوہ ویسے کتے واش روم دے وچ پیر وی سلپ ہوئے نا تے اوہ کہندے نیں لے کسے جن نے ساڈا پیر کھچ تا۔ تے بہرکیف اسی گل اس حساب نال کراں گے کہ ساڈے نال اس ٹائم موجود نیں قاری اویس قرنی صاحب، ٹھیک اے، جیہڑے کہ اس چیز دے طالب علم نیں اور ایہہ جنے وی شیطانی عمل ہوندے نیں اوہناں دی کاٹ دا ایہناں دے کول علم اے۔ الحمدللہ۔ ٹھیک اے، اسی ایہناں کولوں پچھاں گے کہ جی تسی کیہڑا ایسا فارمولا استعمال کردے ہو، کیونکہ ایہناں دا کلیم ایہہ وے کہ اسی قرآن و سنت دی روشنی دے وچ ایہناں ساریاں چیزاں دا توڑ کڈھدے ہاں۔ الحمدللہ۔ اسی کوئی تعویذ گنڈھا یا اس ٹائپ دی چیز نہیں کردے کہ جیہدے بارے بہت سارے لوکاں دے شکوک و شبہات ہوندے نیں کہ ایہہ شرک دے زمرے دے وچ تے نہیں آندا۔ تے قاری صاحب، سانوں دسو تھوڑا جیہا کہ ایہہ اک تے پہلی گل تے ایہہ سانوں دسو کہ کیا ایہہ اوہی عمل اے جیہڑا عام طور تے جیہڑے لوک اوہ شعبدہ بازی دے ذریعے کردے نیں یا کچھ تسی مختلف کردے ہو؟ دوسرا، جیہڑے ساڈے، موٹی موٹی سانوں نشانیاں پہلاں دسو کہ ہوندا کی اے جیہدی وجہ توں تہانوں پتہ چل سکے کہ تہاڈے نال ایسی کارروائی ہے۔ ٹھیک اے۔ جادو جے اگر کسے نے کسے دے اوپر جادو کیتا ہوئے نا، ایہدیاں مخصوص نشانیاں وی گھر دے اندر خون دے چھٹے وغیرہ پین گے، ٹھیک اے۔ گھر دے اندر کپڑیاں نوں کٹ لگے گا، ٹھیک اے۔ اور گھر دے اندر کوئی نہ کوئی بچہ، کوئی نہ کوئی رشتہ دار، کوئی چھوٹا وڈا بیمار رہے گا ہر مہینے۔ ایہہ معاملات نیں۔ اور جادو کنہاں چیزاں دے اوپر کیتا جاندا؟ گھر دے افراد دیاں تصویر لئی جاندی اے، ٹھیک اے۔ یا گھر دے وچوں کپڑا منگوایا جاندا، جیہڑا عامل، جیہڑا دم کرن والا ہوندا۔ ٹھیک اے۔ ایہہ عیسائی عمل کردے نیں۔ الحمدللہ، جادو کرنا حرام اے، جادو کرن اور کروان والے دونوں جہنمی نیں، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا۔ اور دم، دوسری گل وی بعض لوک کہندے نیں بئی نوجوان دم کردے پئے نیں۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم خود وی دم کردے رہے نیں اور صحابہ کرام نوں وی دم کرن دی تلقین کردے رہے نیں۔ صحابہ کرام رضی اللہ تعالیٰ عنہ اک دفعہ سفر تے جا رہے سن، اک قبیلے دے بادشاہ، کوئی گورنر بیمار سن۔ تے اس قبیلے والیاں نے صحابہ کرام نوں آکھیا وی دم کر دیو۔ صحابہ کرام نے آکھیا وی اتنا ہدیہ لگے گا، اسی دم کر دینے آں۔ صحابہ کرام نے دم کیتا اس بادشاہ نوں، بادشاہ ٹھیک ہو گیا۔ ٹھیک اے۔ صحابہ کرام رضی اللہ تعالیٰ عنہ آکھیا، اتنا اسی 40 بکریاں یا 80 بکریاں اسی اتنیاں لواں گے تے فیر اسی دم کراں گے۔ ہدیہ لینا وی جائز اے، وی کچھ آہندے وی جائز ہے ہی نہیں۔ بہترین کمائی اوہ جے قرآن پڑھ کے لئی جائے۔ اچھا، ٹھیک۔ ہاں جی، بہترین، الحمدللہ۔ اور صحابہ کرام نے دم کیتا، ٹھیک ہو گئے۔ صحابہ کرام جدوں نبی پاک صلی اللہ علیہ وسلم کول گئے، نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمایا، تسی کی پڑھیا جیہڑا اللہ نے شفا دے دتی؟ فرمایا، اسی اللہ دی کلام پڑھی، سورۃ الفاتحہ ست دفعہ پڑھی، اللہ نے شفا دے دتی۔ اسی الحمدللہ قرآن و حدیث دے مطابق جادو جنات دا علاج کرنے آں۔ جس طرح بندہ ڈاکٹر کول جاندا وی اوہ رپورٹاں وغیرہ کردے نیں، معاملات کردے نیں، ایہنوں ملیریا، کیہڑا بخار اے، ڈینگی بخار اے، کیہڑا بخار اے۔ اسی الحمدللہ اللہ تعالیٰ دی پاک کلام پڑھی دی اے، پاک کلام پڑھ کے تشخیص کری دی مریض نوں کی معاملات نیں۔ اسی جدوں اللہ پاک دے پاک کلام پڑھی دی، مریض دی طبیعت خراب ہون لگ پیندی اے، سانوں پتہ چل جاندا ایہہ تے جادو ہویا یا ایہنوں روحانی مسئلہ، کی مسائل۔ اچھا، اوہدے وچ مینوں ایہہ دسو، کوئی مخصوص آیات ہوندیاں نیں کہ جیہڑیاں تسی اس کم واسطے رکھیاں نیں کہ جی ہاں، ایہہ آیات پڑھاں گے تے ایہدے اتے ایہہ کیفیت ہو جائے گی؟ ہاں جی، مخصوص آیات ہوندیاں۔ اوکے۔ اچھا، دوسرا مینوں ایہہ دسو کہ ایہہ جیہڑا بانہہ تے بنھنا، گل دے وچ پانا، پیر نوں بنھنا، ایہہ تویت وی تسی دیندے او؟ تعویذ پہننا اسلام چ جائز نہیں ہے۔ ٹھیک۔ اسی الحمدللہ ایہہ دیکھو، ٹوکری بھری اے تعویذاں دے نال۔ اسی جتنے وی مریض آندے نیں دم کروان والے، پہلے تعویذ اتروائی دا، فیر دم کری دا۔ اور جیہڑا آہندا اسی تعویذ نہیں لاہنا، اسی آکھی دا اسی وی دم نہیں کرنا۔ ہاں، تسی اپنے تعویذ دے آسرے تے رہو۔ جی۔ یعنی تسی ایہہ سمجھدے ہو کہ ایہہ تعویذ اگر اوہ بنھدا اے تاں اوہدا توکل اللہ توں ہٹ جاندا اے۔ اس چیز دے اتے آ۔ ہاں جی۔ ٹھیک ہے۔ حدیث دے الفاظ نیں، من علق تمیمة فقد اشرک باللہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا، جس بندے نے چھلا، گھڑا، تعویذ پہنیا یا لٹکایا، اوہنے اللہ دے نال شرک کیتا۔ اور اللہ فرماندے نیں قرآن پاک چ، ان اللہ لا یغفر ان یشرک بہ ویغفر ما دون ذلک لمن یشاء باللہ۔ اللہ آہندے، میں شرک نوں معاف نہیں کراں گا۔ دنیا دے اندر جتنے مرضی گناہ ہو جان، میں معاف کر دیاں گا، شرک نہیں معاف کراں۔ شرک اک ایسی بیماری ہے کہ جیہڑی اور جیہڑے بعض دفعہ لوک جاندے نیں دم کروان عاملاں کول، اوہ دے دیندے نیں، "ایہہ تعویذ گل چ پا لو، ہتھ تے بنھ لو، پیر چ بنھ لو۔" ایہہ اسلام چ بالکل نہیں جائز ہے۔ تے جیہڑا حرام اے۔ تے جیہڑے ایس تعویذ دے وچ اوہ کوئی 10 دا سکہ، 5 دا سکہ لپیٹ کے دیندے نیں، اوہدا کی فارمولا اے، اوہ پتہ؟ ایہہ سب نا گوجرانوالے دے اک دوست نیں، دوست کی مثلاً ساڈی فیلڈ دے نال ریلیٹڈ نیں، اوہ تعویذ دیندے نیں 500 روپے دا، ایہہ 1000 روپے دا، ایہہ 2500 والا تعویذ۔ مثلاً کاروباری سسٹم بنایا دا اوہناں تعویذ دے ذریعے نے۔ مثال ایہہ تعویذ اے نا واچ، ایہہ تعویذ میں جنی دیر تک ہتھ تے بنھیا نا وی میرا اللہ توں یقین ہٹ گیا۔ پیر صاحب نے آکھیا وی تسی جنی دیر تک ہتھ تے بنھ کے رکھنا، تہانوں کوئی دنیا دی چیز کوئی نقصان نہیں پہنچا سکدی، تہاڈا بلڈ پریشر we نہیں لو ہوئے گا یا تیز ہوئے گا۔ ایہہ معاملات بندے دا اللہ توں یقین ہٹ جاندا، اس چیز تے فٹ ہو جاندا وی میں لاہ کے رکھ دتی، میری تے طبیعت خراب ہو جانی۔ اسلام دے اندر تعویذ دا کوئی کانسیپٹ نہیں ہے۔ تسی بھاویں قرآن پاک تعویذ دے اندر لکھ کے پا لو، جنی دیر تک پڑھنا نہیں، شفا نہیں ملنی۔ اچھا قاری صاحب، اگلی گل ایہہ وے کہ تہاڈے نال کسے بندے رابطہ کرنا ہوئے، ہاں جی، جیہنوں واقعی کوئی مسئلہ ہوئے، جی، اوہدے واسطے کوئی اپنا نمبر شمبر سانوں دسو۔ 0322 9688782۔ اسی الحمدللہ لوکاں نوں لارے نہیں لگائی دا وی ست اتوار آؤ، اٹھ اتوار آؤ، انی زعفران لگے گی، گوشت لگے۔ الحمدللہ اسی اسلام دے مطابق اپنا کم کری دا۔ مطلب لوکاں نوں پریشان نہیں کری دا۔ یعنی اوہ بکرے شکرے تسی اکٹھے نہیں؟ نہیں، نہیں، الحمدللہ اپنا ایہہ سسٹم نہیں۔ اسی آکھی دا اللہ دے رستے تے خرچ کرو، گھر دے اندر نماز پڑھو، نماز دی پابندی کرو، صبح شام دے اذکار پڑھو، اللہ سارے معاملہ ٹھیک کر دے گا۔ ٹھیک ہو گیا، یعنی تسی پہلے دم کرو گے، فیر اوہناں نوں ذکر اذکار دسو گے تے اس توں بعد وچ تسی اجازت لؤ گے۔ ہاں جی، الحمدللہ۔ ٹھیک ہو گیا۔ اج دی ساڈی گل ویلے دے وچ اک چیز تے ایہہ کلیئر ہو گئی کہ دو طبقے نیں۔ اک اوہ طبقہ ہے جیہڑا کہندا کہ بھائی ہر شے چ تعویذ تے یعنی ساڈے تے کوئی اثر ہی نہیں۔ تے دوسرا طبقہ منڈھوں ہے، کہندا ایویں ہی کوئی کچھ وی نہیں ہوندا، ساریاں گلاں۔ تے اسی اج اک تیسری شخصیت نوں ملے آں۔ ساڈا کی اے، سانوں تسی وچوں کڈھ دیو۔ اسی تہاڈے سامنے اک چیز رکھی اے، قرآن و سنت دی روشنی دے وچ قاری صاحب کلیم کردے نیں کہ جی اوہ تہاڈا علاج کرن گے، تہاڈے تے پھوک مارن گے، دم کرن گے اور اس توں بعد تہانوں ذکر و اذکار دسن گے اور تہاڈے مسئلے دا حل کڈھن گے۔ ہاں جی۔ بہت شکریہ جی قاری اویس صاحب، تسی سانوں ٹائم دتا۔ جزاک اللہ۔ تے اج دی نشست دے وچ جیہڑا نا سانوں اک نویں چیز بارے سمجھن دا موقع ملیا کہ دونوں طبقے ہن تک اسی سنے سی۔ آہ تیسری گل سن کے سانوں تھوڑا جیہا حوصلہ ملیا کہ جیہڑے لوک نفسیاتی طور تے یا روحانی طور تے ڈسٹرب نیں، پریشان۔ اوہناں واسطے تہاڈے کول کم از کم حل موجود ہے۔ ہاں جی، الحمدللہ۔ تے اللہ تعالیٰ تہانوں سلامت رکھے، خوش رہو۔ تے باقی اگر کسے وی بھین بھرا نوں کوئی مسئلہ ہوئے تے اوہناں نال رابطہ کرن واسطے وچ نمبر اسی سکرین تے وی دے دیاں گے، مزید اوہناں نے نمبر بول کے وی دس دتا۔ دنیا دے جس کونے تے وی ہو، ہسدے رہو، وسدے رہو تے حسد نہ کرو، کیونکہ زیادہ تر ایہہ جادو ٹونے والے کم ہوندے ای حسد توں۔ تے حسد دے بارے اک سیانے بندے نے کہیا سی، حسد کرن والے دا مطلب ایہہ وے کہ اوہ رب دی تقسیم تے راضی نہیں۔ شک کردا ہے۔ تے جیہڑا بندہ رب دی تقسیم تے راضی نہیں ہے نا، رب نال اوہدا کوئی لینا دینا نہیں۔ دنیا دے جس کونے تے وی ہسدے رہو، وسدے رہو۔ اپنے اس جٹ ویر نوں اجازت دیو۔ بہت شکریہ، رب راکھا۔